السلام علیکم ویرو۔ ایتھے گروپاں وچ بڑے جیہڑے تحریک انصاف والے یوتھیے نیں، اوہناں نوں بڑا اعتراض ہو رہیا اے کہ میں بڑی شدید تنقید کرنا اور کئی تاں ایہہ سمجھ رہے نیں کہ شاید میں نون لیگ دا۔ لیکن اوہ ناسمجھ نیں، ناتجربہ کار نیں، کوئی سیاسی شعور، کوئی فہم، کوئی تاریخ دا اوہناں نوں پتہ نہیں۔ میں 2008 توں لے کے ہن تیکر ایویں ہی شدید تنقید کردا آ رہیا اور جیہڑے پیپلز پارٹی والے، جیہڑے نون لیگ والے ویر مینوں جاندے نیں، اوہ وی جاندے نیں کہ پیپلز پارٹی دے دور چ پیپلیاں دیاں کیویں چیکاں نکلدیاں رہیاں نیں اور نون لیگ دے دور چ نون لیگیاں دیاں کیویں چیکاں نکلدیاں رہیاں نیں۔ تے عمران تے تاں اسیں اوس حساب نال تنقید کیتی، بڑی لیٹ شروع ہوئے۔ اسیں تے آپ اوس غیر جانبدار عوام وچوں ساں کہ جیہڑی کہندی سی کہ چلو اسیں ایہدا ساتھ نہیں وی دیندے تے ایہدی مخالفت نہ کریے۔ اسیں چٹے دن دھاندلی دی مخالفت نہیں کیتی کہ چلو یار، کوئی تبدیلی ہووے، ایہہ ہی دو فیملیاں نیں جیہڑیاں بار بار اقتدار چ آ جاندیاں نیں، تے کوئی آوے، شاید کوئی بہتری ہو جائے، کوئی تھوڑا 19-20 فرق پے جائے۔ پر 19-20 فرق پاؤن دی بجائے ایہہ تاں 19 نوں 15-20 تے لے آیا۔ مطلب ایہہ تاں اوس توں وی برا ثابت ہویا اے، اوہناں دوواں توں برا ثابت ہویا اے۔ ایہہ زرداری توں زیادہ برا ثابت ہویا اے، نواز شریف توں زیادہ برا ثابت ہویا اے۔ ایہنے تاں بالکل وی بھجا دتی اے۔ ایہناں آندیاں نال اسد عمر نے مہنگائی دا طوفان شروع کر دتا سی اور اوس دن توں بعد اج دن تیکر اوہ کنٹرول ہی نہیں ہویا، اوہ آؤٹ آف کنٹرول ہو گیا۔ دیکھو، اگر نون لیگ دی حکومت آخری پورا سال اک چیز نہیں سی ودھائی تے اوہ اک ڈیموکریٹک پریشر سی اوہناں تے، ایہناں the role سی، ایہدی تعریف وی سی کہ چلو ایہنے اپوزیشن اچھی کیتی۔ لیکن حکومت چ آؤن دا ایہہ مطلب تھوڑی ہوندا اے کہ تسیں چم دیاں چلاؤنیاں شروع کر دیو۔ لہٰذا ایہہ چونکہ اوہناں توں وی بھیڑا ثابت ہویا اے اور اسیں ایہدے خلاف اونج تنقید وی نہیں سی کیتی تے ایہہ ساڈے لئی زیادہ قابل نفرت آدمی اے۔ یقین جانو، میں بالکل دل دی گل کر رہیا، ایہہ بندہ چپڑاسی لگن دے وی قابل نہیں سی، ایہہ عمران نیازی، اور ایہنوں چک کے وزیر اعظم بنا دتا گیا۔ رب راکھا۔